بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ مختصر حمد و ثنا درود و سلام تو بعد آٹھ محرم الحرام 1447 ہجری 4 جولائی 2025 دا خطبہ جمعہ ہے، اور اج دے خطبہ جمعہ دے اندر صحابی رسول جگر گوشہ بطول راکب دوش رسول نواس مصطفیٰ گلستان رسالت دی کھل کھلاندی اور مہکدی ہوئی کلی چمنستان نبوت دا پھول شہید کرب و بلا سیدنا حضرت حسین بن علی اور انہاں دے دیگر رفقاء رضی اللہ عنہم دی فضیلت اور مختصر شہادت دا تذکرہ کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ میرے شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہو۔ آپ دا نام ہے حسین۔ بہت خوش نصیب نے وہ لوگ جنہ دا نام حسین ہے، حسن ہے، یا انہ دے نام نال حسن حسین لگتا ہے۔ اور اللہ دے فضل و کرم نال میرے مجمع اندر بہت سارے بندے تانوں ایسے ملن گے جنہ دا نام حسین ہے، حسن ہے، علی ہے، لیکن میں یہ چیلنج کر کے کہنا کہ تو اپنے پورے امام باڑے اندر پوری مجلس اندر ایک بندہ نہیں وکھا سکتا جدا نام ابو بکر ہوئے، جدا نام عمر ہوئے، عثمان ہوئے، معاویہ ہوئے۔ ساڑھے گھر اندر بے شمار ساڑیاں بیٹیاں بہناں ماواں جنہ دا نام خدیجہ، فاطمہ، تو اپنی برادری اندر ایک ایسی بی بی وخا جدا نام عائشہ ہوئے۔ بہرحال نام حسین، کنیت ابو عبداللہ، لقب ریحان النبی، ہجرت دے
چوتھے سال شعبان دا مہینہ شہر مدینہ جناب علی دا گھر سیدہ فاطمہ دی گود میرے حسین پیدا ہوئے۔ نبی پاک نو پتہ لگیا، آپ چائیں چائیں راضی راضی خوشی خوشی فرحاں فرحاں اپنی بیٹی دے گھر گئے۔ اللہ نے میری بیٹی نو بیٹا عطا کیتے، جا کے ویکھیا پتر بڑا سونا ہے۔ سرکار نے اٹھا لیا، گودی وچ بٹھا لیا، سینے نہ لایا، رج کے پیار کیتا، گڑتی دتی گڑتی۔ حسین نو کدی گھٹی سی، کدی گھٹی سی حسین نو؟ میرے محمد دی۔ امیاں جدیاں رگاں وچ علی دا خون ہوئے، توجہ کری ذرا، جدیاں رگاں وچ علی دا خون ہوئے، جنہیں فاطمہ دا دودھ پیتا ہوئے، جنہوں گڑتی مصطفیٰ دی ہوئے، وہ پلا ظلم تے جبر دے سامنے جھک سکتے ہیں؟ میرے محمد نے گڑتی دیتی صلی اللہ علیہ وسلم، تے حسین دے کانت مصطفیٰ نے اذان بھی دیتی، تے بڑی محبت دے نال میرے مصطفیٰ نے نام حسین رکھیا۔ برکت دی دعا کی تھی۔ بات مختصر، 7 سال عمر سی جناب حسین دی جدو میرے محمد دا انتقال ہویا صلی اللہ علیہ وسلم۔ کنے عمر؟ جناب حسن دی عمر سی 8 سال، حسین دی عمر سی 7 سال جدو مصطفیٰ نے اس دنیا نو چھڑیا۔ حسین نے 7 سال نانے نال پیار کیتے، رج رج کے محبتاں کیتیاں، رج رج کے حسین میرے محمد دی گودی وچ کھیڑیا۔ کدی مصطفیٰ دی گودی وچ بیٹھدا ہے، کدی نبی دی انگلی پھڑ کے مدینے دیاں گلیاں وچ ٹردا ہے، کدی سرکار دے کندھیاں تے سواری کردا ہے، کدی نبی نماز پڑھدا ہے، حسین جا کے مصطفیٰ دی پیٹھ تے بیٹھ جاتا ہے، کدی نبی جمعہ پڑھاتا ہے، سامنے حسین آ جاتا ہے، نبی پھڑ کے ممبر تے نال بٹھا لیتا ہے۔ کدی حسین مصطفیٰ دی زبان چوستا ہے، نبی دی زبان چوس کے اپنی بھوک پیاس بجھاتا ہے۔ پیار بڑا ہے، ہائے ہائے محبت بڑی ہے۔ ذرا میں دسا کنہ کو پیار ہے۔ حدیث جامع ترمذی دی، راوی انس بن مالک، گھر دا خادم، گھر دا بندہ، غلام، نوکر۔ آؤ ذرا حدیث سنو۔ وعن انس رضی اللہ عنہ قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای آل بیتک احب الیک قال الحسن والحسین
وَكَانَ يَقُولُ لِفَاطِمَةَ ادعی لی ابنیا ادعی لی ابنیا ادعی لی ابنیا فیشمہما ویزمہما الیہ۔ انس بن مالک فرما دینے ایک دن پوچھن والا پوچھ دے سونے تواڈے گھر والے وچوں تواڈے اہل بیت وچوں بہتا پیار تانوں کدے نال ہے؟ میرے محبوب نے فرمایا الحسن والحسین، جنہوں پیار ہے نا حسنین نال ذرا اچھی کہو سبحان اللہ، اینج بول ذرا۔ سرکار فرماندے نے قال الحسن والحسین، پوچھن والے سب تو زیادہ پیار مینوں حسن حسین نال ہے۔ وَكَانَ يَقُولُ لِفَاطِمَةَ، کدی کدی نبی پاک اپنی بیٹی اپنی جائی فاطمہ نو فرما دے نی فاطمہ میرے لالا نو لے کے ادعی لی ابنیا، میرے پھلا نو لے کے میرے نواسیاں نو لے کے میرے بیٹیاں نو لے کے میرے حسنین نو لے گیا ادعی لی ابنیا، میرے کریمین نو لے گیا۔ فاطمہ لے کے آندی چھوٹا جیا حسن ننا جیا حسین فیشمہما، نبی پاک اپنی گود وچ دونوں بٹھا لیندے، ایک پاسے حسن نو سبحان اللہ دوجے پاسے حسین نو فیشمہما، نبی پاک کدی حسین دی پیشانی سنگ دے کدی حسن دی پیشانی سنگ دے، کدی حسین دا منہ چوم دے کدی حسن دا منہ چوم دے، کدی حسین دے ہاتھ چوم دے کدی حسن دے ہاتھ چوم دے، آقا چوم دے بھی انہاں نو سنگ دے بھی فیشمہما ویزمہما الیہ، نبی پاک انہاں نو سینے نال لام دے اپنے گلے دے نال لام دے، سونے چوم دے کیوں دے؟ آپ فرما دے اے لالا وچوں محمد نو جنت دی خوشبو آ رہی ہے، کہہ دو صلی اللہ وعن زید بن ارقم رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعلی وفاطمة والحسن والحسین انا سلم لمن سالمہم وحرب لمن حاربہم رواہ الترمذی۔ اسی ٹولے نال نہیں شان بیان کر دے، مرسیاں نال نہیں، اسی قرآن دی آیتاں پڑھ کے مصطفیٰ دی حدیثاں پڑھ کے۔ حضرت زید بن ارقم رضی اللہ عنہ فرما دینے کہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا 14 نام لے کے کیڑے چار علی فاطمہ حسن حسین رضی اللہ عنہم اینا چارہ دا نام لے کے آقا فرما دینے اس بندے نال میری سلو ہے، اس بندے نال میرا پیار ہے، جدا اینا چارہ نال پیار ہے، اس بندے نال میری لڑائی ہے، جدی لڑائی اینا چارہ نال ہے۔ تو اڈی نفرت ہے کہ محبت ہے؟ علی نال پیار کر دیو کہ نفرت؟ استغفر اللہ۔ حسنین کریمین نال پیار کر دیو محبت کر دیو کہ نفرت کر دیو؟ معاذ اللہ۔ جے چاہتے ہو کہ مصطفیٰ دی رضا مل جائے، مصطفیٰ دی خوشنودی مل جائے، مصطفیٰ ساڑھے نال پیار کرے، سرکار نے فرمایا انہاں چارہ نال پیار کرو میں اودے نال پیار کراں گا۔ حدیث بخاری دی، آؤ درہ بخاری پڑھئے، راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے کول ایک عراق دا بندہ آیا، کتھوں دا؟ کوفے دا، کوفے دا، کوفے دا، عراق دا،
ਜਿਹੜੇ ਅੱਜ ਪਿੱਟਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਬੰਦਾ ਆਇਆ, ਜਿਹੜੇ ਅੱਜ ਮਾਤਮ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਬੰਦਾ ਆਇਆ, ਇਰਾਕ ਦਾ ਬੰਦਾ ਆਇਆ, ਜਿਹੜੇ ਛੁਰੀਆਂ ਮਾਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਆਇਆ, ਜਿਹੜੇ ਮੁੱਕੇ ਮਾਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਆਇਆ, یعنی پٹن والے وچوں آیا. آدھے عبداللہ بن عمر مسئلہ دسو، اے دی پچھو بلا احرام دی حالت جب محرم بندہ مکھی مار سکدا ہے؟ اچھا بے جائے میں تیرے دساں بڑا جی بڑھن دے آئے مکھی محرم آج مکھی دے مسئلے اور ظالموں وہ دن پھل گئے آجے ہائے جدو بے دردی دے نال علی دے پتر نو محمد دے نواسے حسین نو قتل کر دیتا سو وہ پھل گئے آجے حسین دا قتل حضم ہو گیا آجے جدے بارے آمنہ دے لال نے فرمایا ہمارے حانا یمن الدنیا لوگو حسن میرا پھول لے حسین میرا پھول لے کون حسین جامع ترمذی دی حدیث آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس حدیث دے راوی حضرت ابو سعید رضی اللہ عنہ آپ نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنت آقا فرما دینے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ وجدو جنتی نوجوان جنت و جان گئے جنتی نوجوان جنت جان گئے تے جنت ویچ اونا دے سردار میرے حسن حسین ہونگے اس واسطے میں دعا کرتا ہوں آمین کہہ دے آمین کہہ دے یا اللہ میری دعائے اینا دی دعائے ساڑھا سوال ہے ساڑھی التجا ہے ساڑھی تمنا ہے ربا سانو او جنت دیں جدا دروازہ میرے مصطفیٰ نے کھلانے تے سرداریاں حسن حسین نے کرنیاں نے کون حسین حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ فرما دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین منی وانا من حسین پھر کو سبحان اللہ حسین منی وانا من حسین احب اللہ من احب حسین حسین شبتم من الاسباط سرکار نے فرمایا حسین میرے بچوں میں حسین بچوں حسین میرا میں حسین دا حسین میرا میں حسین دا اللہ اکبر حسین میرا میں حسین دا جنہوں حسین نال پیار نہیں انہوں میرے نال پیار نہیں جنہوں میرے نال پیار نہیں انہوں حسین نال پیار نہیں احب اللہ من احب حسین اللہ اس بندے نال پیار کرے جڑا میرے حسین نال پیار کرے آتاج و موضوع چھیڑے آئی نبی نے دعا دیتی ہے اس بندے نال رب پیار کرے جڑا میرے حسین نال
یا اللہ سن حسین دا پیار نصیب فرما۔ اے او بندے کڈے بد نصیب جنہاں نے ایڈے پیارے شان والے عظمت والے حسین نو بے دردی نال قتل کیتا۔ اللہ اکبر، اور کتنے بڑے ظالم جنہاں نے حسین نو شہید کیتا۔ شہید دا بڑا مقام ہے، قرآن سننا ہے جی، آؤ ذرا اچھی کہنا سبحان اللہ۔ میرے اللہ شہید دی عظمت بیان فرما رہے ہیں، سنو ذرا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، ہائے قرآن، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ جڑا اللہ رسول دی اطاعت کرے گا اور قیامت دے دن انعام یافتہ لوگوں دے نال ہوئے گا، نبیاں دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہیدان دے نال ہوئے گا، اولیاء الرحمن دے نال ہوئے گا۔ ساتھ بڑا پیار ہے، سنگت بڑی نرالی ہے، ساتھ بڑا آل ہے۔ آؤ میرے اللہ عظمت شہید بیان فرما رہے ہیں، کتے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اور دنیا والے او لوگ جڑے میرے رستے اندر قتل کر دیتے جاندے ہیں، جنہاں نو میرے رستے اندر کٹ دیتا جاندے ہے، قتل کر دیتا جاندے ہے، شہید کر دیتا جاندے ہے، جنہاں دیاں گردن تن تو جدا کر دیتیاں جاندیاں میں، انہاں نو اموات نہ کیا دے، انہاں نو مردے نہ کیا دے، مرے ہوئے نہ کیا دے۔ اللہ کیوں نہیں کہنا؟ انہاں دی جان نکل گئی، بیویاں ندیاں بیویاں ہو گئیاں، بچے روندے نے، پہنا رو دیا نے، ماں روندی ہے، بڑھا باپ روندا ہے، بیوی بیوہ ہو جاندی ہے، بلکہ اگے نکاح کر لیندی ہے۔ اللہ نہ انہاں دے ہاتھ ہل دے نے، نہ انہاں دے پیر چل دے نے، نہ کان سن دے نے، نہ اکھاں ویندیاں نے، نہ زبان بول دیئے، نہ انہاں دا عقل و دماغ سوچدا ہے۔ ربا انہاں دیاں قبراں بڑھ جاندیاں نے، ہزاراں من مٹی دے تھلے آ جاندے نے، لیکن تسی آندے ہو مردے نہیں۔ اللہ دے نے مردے نہیں، بالکل مردے نہیں۔ یا اللہ کی نے اللہ فرما دے نے بل احیاء او زندہ نے، او کی نے پترہ کا ممبر تے ہی آ جا، او زندہ نے۔ آگے فرمایا وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ سونیا اس سے واسطے آج میں تیرے سامنے ایک شہید دا تذکرہ کرنا چاہنا، جیڑا بدر دا شہید نہیں، احد دا شہید نہیں، خیبر دا شہید نہیں، حنین دا شہید نہیں، مکے دا شہید نہیں، کوفے دا مدینے دا شہید نہیں۔ آج میں تیرے سامنے ایک شہید دا تذکرہ کرنا چاہنا، اور جڑا کاموں کی دا شہید نہیں، لاہور دا شہید نہیں، بالا کوٹ دا شہید نہیں،
آج میں وہ شہید دی شہادت بیان کرنا وانا چاہنا وا جڑا گرب و بلا دا شہید ہے سیدنا حضرت حسین بن علی توجہ ہے تو اڈی سن 60 ہجری اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہو گیا یزید تخت پہ بہ گیا پیغام آ رہے ہیں مدینہ دا گورنر ولید بن عتبہ انہوں بھی سنیاں دے مدینے والے کولو یزید دے حق وچ بیعت لئی جائے یہ بیعت لے رہے ہیں میرے حسین نو بلا دے جناب بیعت کرو آپ فرما دینے میں نو سوچن دا موقع دیتا جائے یزید تے میں مطمئن نہیں واپس آ گئے چند دن گزرے پھر بلا دے جی آرڈر بڑے سخت آ گئے نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ رات نو موقع پا کے مدینیوں نکل پہنے نے کاروالیاں نال لیندے بالکل مختصر میں کرنے بیویاں نال بچے نال بچی سکینہ نال پین زینب نو نال لیندے نے بیوی شہر بانو نو ہی نال لیندے نے اور چھوٹے ہاں بچیاں نو نال لیندے نے علی اکبر نو نال لیندے نے بچی سورا بیمارے آپ فرما دینے نہیں سغرا تو مدینے رہ چند دن بعد میں علی اکبر نو بھیجا گا ہوا کہ تینوں لہ جائے گا مکے آگئے اللہ تھنو مکے لہ جائے کوفے والے نو پتہ لگا ذرا ویکھنا ندی وفا میرے حسین نو خط تے خط لکھنے شروع کر دے دینے اے حسین بن علی رضی اللہ عنہما اسی بڑے تھوڑے وفادار بڑے بڑے پتہ ہے نا جیڑی وفا انہوں نے کی تھی بڑے وفادار تواڈے بھی وفادار تواڈے ابے علی دے بھی وفادار استغفر اللہ ساڑھے کو لا جاؤ اسی یزید تے مطمئن نہیں ساڑھے کو تشریف لے آؤ کنے خط لکھے اٹھاؤ تاریخ دیاں کتاباں بلکہ آج میں شیعہ دیاں کتاباں دی ورق گردانی کر رہا سا کنے خط لکھے 100 نہیں توجہ 500 نہیں 1000 نہیں 5000 نہیں 10,000 نہیں اور میں پڑھیا 12,000 خط لکھے بلکہ تبری والا لکھ دے 18,000 خط کنے خط بوریاں ہی پریاں ہون گیا حسین نے بھی توڑے پر لے بھی پتہ تے لگے نا کنے کو وفادار نے جناب حسین بن علی رضی اللہ تعالیٰ او خط پڑھ کے حالات دا جائزہ لین واسطے اپنے چاچے دے پتر حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کوفے بھیج دیں دینے جاؤ پتہ کرو حالات دا جائزہ لے کے منو دسو
جناب مسلم بن عقیل جدوں کوفے آئے اوتھے جو ہویا سو ہویا میرے مسلم نو قتل کر دیتا گیا لو پہلی وفا کنہ قتل کیتا کنہ کروایا کتھے ہوئے نعمان بن بشیر نو کنے ہٹایا بے ایمان قاتل خونی عبید اللہ ابن زیاد نو کنے لایا ذرا غور کرنا ہے جناب حسین بن علی رضی اللہ تعالیٰ اے درخت پڑھ پڑھ کے آمادہ ہو جاندے نے جی میں کوفے جانے روکن والے روک دے رہے ذرا نچوڑ کڑنا ہے نچوڑ عبداللہ بن زبیر نے روکیا اور میں تینوں واقعہ کربلا سنا رہا ہوں قصہ کربو بلا سنا رہا ہوں میرا مقصد تینوں پٹانا نہیں میرا مقصد تینوں روانا نہیں میرا مقصد تینوں حالاتو آگاہ کرنا ہے جو حق کے جو سچ ہے وہ تیرے سامنے عیاں کرنا ہے عبداللہ بن زبیر نے روکیا گل سمجھ آ رہی کہ کوئی نہیں عبداللہ بن عمر نے روکیا عبداللہ بن عباس نے روکیا رضی اللہ تعالیٰ عنہم بلکہ عبداللہ بن عباس فرما دینے اے بھتیجے حسین جے میں نو پتہ ہوئے کہ میرے آنکھیں لگ کے تو کوفے نہیں جائے گا تے میں تیری اٹھنی دے سامنے لمحاوی پہ جاؤں پر میں نو پتہ ہے تو نہیں رکنا میں نو پتہ ہے تو جا کے رہنا ہے پر ایک گل میری من لے اے بھتیجیا میری ایک گل من لے اے میرے ویر دیا پترا میری ایک گل من لے جے کوفے جانے تے کلا جا بچیاں نو نال لے کے نہ جا بیویاں نو نال لے کے نہ جا بچی سکینہ نو نال لے کے نہ جا بہن زینب نو نال لے کے نہ جا علی اصغر نو نال لے کے نہ جا پتہ لگا چونیاں والیا میرے حسین دا جنگ دا ارادہ کوئی نہیں بولو جنگ دا ارادہ جے جنگ دا ارادہ ہوندا تے نال عورتاں نو لے کے نہ جاندے جی ہے نا جے جنگ دا ارادہ ہوندا تے نال مستورات نو لے کے نہ جاندے جے جنگ دا ارادہ ہوندا تے بیویاں نو نال لے کے نہ جاندے جے جنگ دا ارادہ ہوندا بچی سکینہ دوسریاں بچیاں نو نال لے کے نہ جاندے جے جنگ دا ارادہ ہوندا بہن زینب نو نال لے کے نہ جاندے یہ جنگ دا ارادہ ہوندا دوسرے چھوٹے بچیاں نو نال لے کے نہ جاندے الغرض 82 افراد ٹر پہ کنے سوت نہیں گئے ہو کدھے کربلا تو نہیں پہنچ گئے ہو اللہ تعالیٰ مدینے لے جائے اچھی آبی نہ کنے افراد ذوالحج دی 8 تاریخ تے 82 افراد روانہ ہو گئے قافلہ جا رہے ہیں اگے ایک فرزدق شاعر مل دے او دے کلو حالات دا جیدہ لیندے نے او آدھے اے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے نہ جایا دے کوفے والے آدھے دل توڑے نال نے پر تلوار یزید نال اگے بڑھتے جا رہے ہیں ایک مقام آ جاندہ ہے مقام سالبیہ
इत्थे एक बंदा मिलदा है, इहदे कोलों कूफे दे हालात दा जायजा लैंदे ने। उन्हें दसिया ए प्यारे हुसैन कूफे न जाया जे, कूफे वाले बड़े गद्दार ने हैं, कूफे वाले बड़े धोखेबाज ने। और सुन लो ए बड़े धोखेबाज ने, ए बड़े बेवफा ने, ए बड़े गद्दार ने। उत्थे न जाया जे, ओ जिन्हों भेजे असाओ तुहाडा वीर मुस्लिम बिन अकील नूं कूफिया ने कतल कर दिता है। इन्ना लीला पढ़ते ने, परेशान बड़े होंदे ने, साथियां नाल मशवरा करते ने। कई आते ने जी वापस तुर जाना चाहिए, पर मुस्लिम बिन अकील रजी अल्लाह तआला नो दे भाई आते ने सोनिया वीरां नूं वीरां नाल वफावां हुंदियां ने, भरावां नूं भरावां नाल हमदर्दियां हुंदियां ने। हुण वापस नहीं जाना, हुण कूफे जाके रहना है। उन्हां कोलों मुस्लिम दे खून दा बदला लैके आवांगे। अगे जा रहे ने, काफिला अगे रवाना हो जाता है। अगों एक बंदा टक्कर पैंदा है, हुर बिन यजीद। ओ मियां ए ओ बंदा है जेड़ा बाद विच मेरे हुसैन दा वफादार बन जाता है। ए ओ बंदा जेड़ा बाद विच मेरे हुसैन दा ताबेदार बन जाता है। हुर बिन यजीद मिलदा है, 1000 बंदियां दा लश्कर दे नाल आप इनू मिलदे ने। ए आंदा है ए हुसैन बिन अली जी, दो गल्लां ने, या बैत कर लो या वापस चले जाओ, या बैत कर लो या वापस चले जाओ। आप फरमाते ने बैत भी नहीं करने ते वापस भी। अच्छा थोड़ी मर्जी। जा रहे ने, दिन गुजरते गए, रातां गुजरदियां गईयां, अयाम गुजरते गए। ओ मियां सुबह मशा ले लो नहार गुजरते गए। काफिला चलता जा रहा है, चलता जा रहा है। मुहर्रम दी 2 तारीख आ जाती है ते मेरे हुसैन मैदाने करबो बला विच पहुंच जाते हैं। एक खुला मैदान है, बड़ा वसी मैदान है। बात समझ आ रही है? ये बड़ा वसी अरीज मैदान है। पूछया केड़ा मैदान है? दसिया एदा नाम है मैदान करबो बला। एक करबई करबा दुखी दुख, दुखी दुख, बलावई बलावा, आजमैशां ही आजमैशां, मुसीबतां ही मुसीबतां, परेशानियां ही परेशानियां, तकलीफां ही तकलीफां। बोलो इस मैदान दा नाम है मैदान करबो बला। आवाज आती है हुसैन, कदी मक्के दा हुसैन कह लो आदा से, कदी मदीने दा हुसैन कह लो आदा से। जिते हुण आ गए क़यामत तक करबो बला वाला हुसैन कह लो आएगा। खैमे लगा दिते किथे? मैदान करबो बला। करबो ए 2 लफज ने, एक करब ते दूजा बला। एदा नाम है मैदान करबो बला। बच्चे बिठा दिते। अगला दिन होया, अमर बिन साद 4000 दा लश्कर लेके आ गया। आप इनू मिलते ने, फरमाते ने ओए अमर तू ते मेरा रिश्तेदार है जी, हालात कुछ इंज दे ने ते मेरिया 3 गल्लां मन ले। या मैनू वापस जान दे, या किसी इस्लामी मुल्क की सरहद में जान दे, ते या मैनू यजीद कोल जान दे, मैं आपे ही मसला तय कर लवांगा। हाल ये गल्लां हो रही सन। इधर शिमर जिल जोशन, कहो लानतुल्लाह है। शिमर ते करोड़ लानत, इब्ने ज़ियाद ते करोड़ लानता, मेरे हुसैन ते करोड़ रहमत।
ہائے ہائے اے خط لے کے آ جاندہ ہے ابن زیاد دا شمر خط لے کے آ جاندہ ہے آدھے جے ہن حسین تانوں ٹکر پہ آئے واپس بھی نہ ہو جائے کسی اسلامی ملک دی سرحد وچ بھی نہ ہو جائے تینوں یزید کل بھی نہ جان دے آ جائے بلکہ دے سامنے دو شرطہ رکھو دو گلہ رکھو یا بیعت کر لے یا قتل ہون واسطے تیار ہو جائے یا بیعت کر لے یا قتل ہون واسطے تیار ہو جائے حسین آکھو یا بیعت کر یا مرن واسطے تیار ہو جا یا بیعت کر یا قتل ہون واسطے تیار ہو جا آپ فرماتے نے بیعت تے نہیں کرنی گلا کٹ دے تے کٹ دیتا جائے کہو سبحان اللہ اور بیعت نہیں کرنی جان جان دیئے تے چلی جائے بیعت نہیں کرنی بولو جان جان دیئے تے چلی جائے بیعت نہیں کرنی گردن کٹ دیئے تے بولو کٹ جائے حسین کہہ رہا ہے کون حسین کہہ رہا ہے دیدیاں رگاں وچ علی دا خون ہے کون حسین کہہ رہا ہے جنہیں فاطمہ دا دودھ پیتا ہے کون حسین کہہ رہا ہے جنہیں زہرا دا دودھ پیتا ہے کون حسین کہہ رہا ہے جنہیں صابرہ دا دودھ پیتا ہے کون حسین کہہ رہا ہے جنہیں شاکرہ دا دودھ پیتا ہے اور کون حسین کہہ رہا ہے جنہیں جنتی عورتہ دی سردار دا دودھ پیتا ہے کون حسین کہہ رہا ہے جنہیں نبی دی جائی دا دودھ پیتا ہے وہ چونیاں والے کون حسین کہہ رہا ہے جنہوں میرے محمد دی گھٹی ہے کی کہہ رہے ہیں بیعت نہیں کرنی بولو گلا کٹ دیتے کٹ جائے اور کٹا کر گردن دکھلا گئے ہیں کربو بلا والے توجہ توجہ کٹا کر گردن دکھلا گئے ہیں کربو بلا والے چونیاں والو ارد گرد والو کٹا کر گردن دکھلا گئے ہیں کربو بلا والے کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے اگلا دن ہویا فرات تے 500 بندیاں دا پیرا لا دیتا پانی نہیں دینا میرے ویر میرے حسین دے ویر وفادار حضرت عباس علم بردار رضی اللہ تعالیٰ پانی لین واسطے گئے کوفے والیا بدماشاں نال مڈ بھیڑ ہو گئی لڑائی ہو گئی انہاں نے نیزیاں دی بارش کی تھی پہلے سجا بازو پھر کھبا بازو مشکیزہ اپنے دندہ در پکڑ لیندے نے گھنڈیاں نے نیزے مارے کہ میرے حسین دے ویر عباس شہید ہو جاندے میں اے پہلا شہید کوفے دا آگو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اور نہر فرات رج رج پیور کون حسین اور نہر فرات اور رج رج پیور کتے سور ہزار آل نبی دے تسے تڑپن ویکھو رب دیا کارا دن گزر دے گئے ایام گزر دے گئے محرم دی 10 تاریخ تے جمعہ دا دن کھیڑا ہے تاریخ 100 دن گئے ہو آج کیے ماشاءاللہ جاگ دے رہو حج کی تاریخ ہے
میں کہڑی تاریخ کی گل کر رہا؟ جمعے کا دن 10 تاریخ آمنا سامنا ہو گیا. پہلے 2 غفاری برادر نکل دینے شہید کر دیتے جاندے نے، پھر جابری پرا نکل دینے قتل کر دیتے جاندے نے، پھر میرے حسین دا ایک پروانہ جانثار حنظلہ بن اسد نکل دے اور لڑدا لڑدا شہید کر دیتا جاندے. اور صدقے جاواں پھر 19 سالہ دا میرے حسین دا بھتیجا قاسم نکل دے، قاسم بن حسن نکل دے، حسن دا پتر نکل دے، حسین دے ویر دا پتر نکل دے، پرا دا پتر نکل دے. اور میاں خون اپنے ہی دے دے نے بیگانے نہیں دے دے. میرے حسین دا بھتیجا نکل دے، قاسم نکل دے. 19 سالوں دا قاسم میدان چایا، لڑدا لڑدا شہید ہو گیا. کوئی انا للہ ہے. ایتھے ذاکر پھس گیا، میرے قابو چڑھ گیا، ٹائے چڑھ گیا میرے. میں کیا میں بھی تینوں معاف نہیں کرنا. آندہ اوہ اپنے کتاب بچ لکھ دائے مدان کرب و بلا اندر، یعنی محرم دا مہینہ مدان کرب و بلا تے کربلا دے میدان وچ قاسم بن حسن دی شادی سکینہ بنت حسین نال ہوئی. کہو الحمدللہ. واہ ربا میرا مسلک سچا ہو گیا. بولو میرا مسلک. اسی تے پہلے ہی آنے ہیں محرم میں شادیاں نہ کرنا کوئی مسئلہ نہیں. آدھے جی قاسم دی شادی سکینہ نال ہوئی. اگے ایک ہور کپ مار دے اکھے جی مہندی کھولی گئی. کہو گپ کہو جھوٹ، کہو جھوٹے تے لعنت. او دراں دے جی پانی بند، اے دراں دے مہندی. کیوں جی گل کو سمجھ آؤں دی آکیاں دے ذاکر اے پانی قطرہ نہیں لبدا، پانی پینو نہیں لبدا تے مہندیاں کھولیاں گئیاں. کیوں جی پانی تے لبدا نہیں تے مہندیاں. سوچو نا ذرا یہ کی کردہ ہے؟ پانی بولو نا ذرا یار، پانی لبدا نہیں تے مہندی کتھوں کھولی گئی. تے دوسری گل لے وے سامنے پراما دیاں لاشاں پہیاں ہون، بھتیجے دیاں لاشاں پہیاں ہون، سامنے پترہ دیاں لاشاں پہیاں ہون. بولو مہندیاں جچ دیاں یا او جھوٹے یا اے جھوٹے یا او گپے یا اے گپے. او کائنات جگر سچا تے سچا مسلک ہے تے اہل حدیث دا مسلک ہے. یا پانی والا جھوٹ ہے یا مہندی والا جھوٹ ہے، ایک تے ضرور جھوٹ ہے. شہید ہو رہے ہیں. ایک اور نکل دے نوجوان، اے میرے حسین دا پتھر، اوہ پتھرہ والے آ سامنے دشمن ہون، تلوارہ ہون، نیزیاں تیرہ دی بارش ہوئے، موزی دشمن سامنے آئے، گمشان دی جنگ ہو رہی ہے تے پترانو ٹورنا بڑا اوکھا کام ہے. اے حسین دی صبر 18 سالہ دا علی اکبر نکل دے. کی نا ہے؟ علی اکبر. باپ نو مل دے، باپ نو مل دے، ماں کو نو پیار لیندہ ہے، پھوپھی زینب نو ملتا ہے،
چھوٹی بہن سکینہ دے گلے لگ لگ کے روتا ہے، دوسرے بچیاں نو مل دے، بیبیاں نو مل دے، میدان چایا تے میرا علی اکبر لڑ دے، حسین دا پتر علی اکبر لڑ دے، اللہ اللہ تے نالے آن دے، انا علی ابن حسین بن علی ورب البیت نحن اولا بالنبی، میرا نام علی ہے، میرے ابے دا نام حسین ہے، میرا دادا بھی علی ہے تے میرا نانا نبی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور کوفیو اسی بزدل نہیں، اسی بزدل نہیں، اسی دلیرا، اسی بہادرہ، میرا ابا بھی بہادر، میرا دادا علی بھی بہادر، میرا نانا محمد نبی بھی بہادر صلی اللہ علیہ وسلم۔ اسی مرن والے ہاں، ہٹن والے نہیں، ڈٹن والے ہاں، کٹن والے ہاں، میدان چھڈن والے نہیں، میدان اندر کٹن والے ہاں۔ میں تواڈے نال لڑاں گا، میرا علی لڑدا ہے، کئیاں بے ایماناں نو مارے ہاں اور واصل جہنم کیتا، آخر حسین دا پتر اکھاں دے سامنے لڑدا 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 کٹ گیا، میرا حسین دا بیٹا علی اکبر شہید ہو گیا، تیرا پتر ڈگیا میدان وچ، پتر ڈگیا، حسین نے دوڑ لا دتی، میدان وچ میرا حسین آیا، آ کے جوان پتر دی لاش نو اٹھا دینے، اور جوان پتر دی لاشاں نو اٹھانا کوئی سوکھا کم نہیں، جوان پتر دیا میتاں نو موڈیاں تے چکنا کوئی آسان گم نہیں، پتر نو اٹھا دینے، سینے ڈھلا دینے، کوئی شاہ باقی ہے، کوئی رمک باقی ہے، تے جناب علی اکبر فرما دینے، اب وہ شہید تے میں ہو جانا ہے، گھر جا کے میری ماں نو میرا سلام دے آجے، میری پپی زینب نو میرا سلام دے آجے، نکی بین سکینہ دے سر سے پیار دے آجے، تے او مدینے والی سغرا، او مدینے والی سغرا جدے نال وعدے کر کے آئے، سغرا نال بھی میرا سلام دے دے آجے، سغرا نال بھی پیار کرے آجے، سغرا نال وعدے کر کے آئے سا، او تھے انتظار کر دی ہوئے گی، ایدر مدینے سغرا بھی باہر نکل کے کھلو دیئے، تے کوئی کوفیوں آیا تے میرے ویر دا مینوں پتا دسے، تے کوئی مکیوں آیا تے میرے باپ دا مینوں پتا دسے، میری ماں دا مینوں پتا دسے، اللہ اللہ علی اکبر بھی شہید ہو گیا، ایدر خیمے اندر چیخ بلند ہو گیا، خیمے اندر آوازہ بلند ہو گیا، زینب چیخ کے آدھیے، حسین 6 مہینے علی اصغر پیاز دی شدت نال تڑپ رہا ہے، علی اصغر پیاز دی شدت نال بلبلا رہا ہے، میرا امام میرا حسین دوڑ کے گیا، 6 مہینہ دے علی اصغر نو سینے نہ لایا، تے دشمنہ دے سامنے لے کے آ گئے، فرما دینے او ظالموں او کوفیوں، میرے نال تے تھوڑیاں لڑائیاں ہون گیاں، میرے نال تے تھوڑیاں دشمنیاں ہون گیاں، اے 6 مہینے دا بچہ ہے، یہ دنال تھوڑی کی دشمنی ہے، انہوں گھٹ پانی دا دے دے ہو، علی اصغر نو پانی دا گھٹ پیا دے ہو، ایک ظالم نے نیزہ مارے ہاں، علی اصغر دے حلقے چل گیا، تے میرے حسین دے ہتھا تے شہید ہو جاندہ ہے، آگو انا للہ و انا الیہ راجعون، میرا حسین کنیا کو لاشاں اٹھاتے، میرا حسین کنیا کو میتاں اٹھائے، میرا حسین کنیا کو قبراں بڑھائے، میرا حسین لاشاں اٹھا رہے ہیں، کبھی بتیجے دی لاش
ہے، کدی پتر علی اکبر دی لاش چکدا ہے، کدی معصوم علی اصغر دی لاش چکدا ہے، تے میرا حسین آدا ہوئے گا ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ ذرا پڑھ لو ان صلاتی، اللہ میرا سب کچھ تیرے واسطے، اللہ میری زندگی تیرے واسطے، اللہ میرا قبیلہ کنبہ تیرے واسطے، اللہ میرے گھر والے تیرے واسطے، اللہ میرے بھتیجے تیرے واسطے، اللہ میرے بیٹے تیرے واسطے، اللہ میرے جوان تیرے واسطے، اللہ حسین دی جان بھی تیرے واسطے۔ ان صلاتی آکھو ان نکی جی قبر بناند ہے، وہ دیوے چلی اصغر نو لٹاند ہے، تے آند ہے مولانا دے میں قبر نکی او جی کٹ حسین، او قبر نکی جی کٹ حسین، تے اصغر آپ دفنا دتا، لائے مان کا کچھ رکھیا، لائے مان کا کچھ رکھیا نہیں، لائے مان کا کچھ رکھیا نہیں، پلہ جھاڑ حسین بخاد۔ سارے کٹ گئے، اکھا دے سامنے ذبح ہو گئے، شہید ہو گئے، پر میرا حسین پٹیا نہیں۔ اونچی بولو حسین پٹیا۔ اور ظالمہ تینوں 1400 سال ہو گئے تو پٹنا نہیں چھڑیا۔ حسین میرا حسین پٹیا نہیں، تو پٹنا ہے، اور تو چھریاں مارنے، اور تو سینہ کو بیاں کرنے، مکے مارنے، ہائے حسین ہے حسین دے نعرے مارنے۔ میرا حسین نہیں پٹیا، 1400 سال ہو گئے تو پٹنا نہیں چھڑیا۔ اور جا پٹنا ہی تے اپنے پاکستان دے کسے ذاکر نو پٹ، پٹنا ہی تے جا کے ایران وچ پٹ، پٹنا ہی تے جا کے خمینی نو پٹ، تینو کی حق ہے کہ تو شہدائے کرب و بلا نو پٹنا ہے؟ اسی اجازت دے آگے کتھے گئے ہو؟ بولو اسی اجازت دے آگے۔ اور کون ہے حسین؟ مولانا دے میں جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، ذرا نام لو وہ حسین دا، وہ تو حسین نو معاف نہیں کیتا، تو دشمن حسین دا، تو ویری دشمن اہل حدیث اہل سنت حسین دے وفادار نے۔ تو حسین دا نام لینا ہے سگٹ پی کے، تو حسین دا نام لینا ہے چرس پی کے، تو حسین دا نام لینا ہے شراب دا کٹ پر کے، تو حسین دا نام لینا ہے حکا پی کے بازاراں وچ چوکاں وچ۔ اللہ ذوالجلال دی قسمیں اہل حدیث حسین دا نام لیندہ ہے وضو کر کے قرآن پڑھ کے منبر تے چڑھ کے۔ حضرت نام لگو نا، میں کہنا ہوں
جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ نہیں مزہ آیا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے اپنے جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جو جگتی آگ کے شولوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین اے مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا جمعہ دا دن عصر دا ویلا ہو گیا سارے شہید ہو گئے میرا امام کلا رہ گیا میرا حسین تنے تنہا رہ گیا میرا حسین گھر آیا بچیاں نال پیار کر دینے فاطمہ سکینہ نال پیار کر دینے بیوی شہر بانو نو مل دینے فرماند نے میری یہ بیوی ہے میں تینل وقت گزاریا ہے میں تینل بڑا عرصہ گزاریا ہے اے میری یہ بیوی ہے جے میرے کو کوئی غلطی ہوئی ہوئے تیرا بواز دے میں نو معاف کر دے ماں جمی زینب دے گلے لگ جان دے میں ماں جائی دے گلے لگ گئے زینب دے گلے لگ گئے بہن نو مل دینے صبر دی تلقین کر دینے رج رج کے مل دینے فرما دینے او میری یہ بہنے او میری یہ ماں جمیے فاطمہ دیئے جائیے حسین دے نال جمی ہوئی زینب حسین دی بہن زینب میں ہونے جا رہا ہوں میں شہید ہو جانا ہے میں اللہ دے رستے اندر کٹ جانا ہے تے میں نو پتا جدو پینا دے ویر اکھا دے سامنے کٹ دینے بہنا برداشت نہیں کر دیا بہنا کلو صبر نہیں ہوندہ بہنا کلو برداشت نہیں ہوندی میری یہ بہنے میں کٹ جانا ہے میں اللہ دے رستے اندر زبا ہو جانا ہے میں شہید ہو جانا ہے دشمنہ نے میریاں بوٹیاں اڑا دینیاں نے او میری یہ ماں جمیاں تو میں جدوں شہید ہو جاؤں تے میری شہادت تے واہ ویلا نہیں کرنا بولو میری شہادت تے واہ ویلا اور ویکھ لے میرا حسین کی پڑھا رہا ہے کی سکھا رہا ہے میری شہادت تے واہ ویلا نہیں کرنا جزا فضا نہیں کرنا میری شہادت تے پٹنا نہیں کٹنا نہیں رونا نہیں ماتم نہیں کرنا کپڑے نہیں پھاڑنے اے میری یہ بہن ہے اے خواہر اے شیعہ دیا کتاب دی عبارت ہے اے خواہر بجانے برادر علم بردباری را پیشہ گن و شیطان را برخود تسلط مدے و برقضائے حق تعالی صبر کن اے میری یہ بہن ہے پٹی نہ و ماتم نہ کری جزا فضا نہ کری میری یہ بہن ماں جمیے جدو میں اللہ دے رستے اندر شہید ہو جاؤ تے میری شہادت زینب جو صبر کر کے وخائی تھی میں تیری میری اماں فاطمہ نے نانے محمدی موت صبر کر کے وخایا سی
کہہ دو صلی اللہ میدان چاہے میرے حسین، میرا حسین میدان چایا، اے کربلا کی خاک اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاشیں جگر گوشہ بطول، تڑپی ہے تجھ پہ لاشیں جگر گوشہ بطول، اسلام کے لو سے تیری پیاس بجھ گئی، اسلام کے لو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھ کو خون رگے رسول، میرا حسین میدان چایا، سامنے دشمن بپھرے نے شیران دی طرح دشمن بپھرے نے، میرا حسین لڑ دے، اور میاں ایک زخم لگیا تے میرا حسین نہیں ڈگیا، دو زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، پانچ زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، وہاں دلیر حسین اور دلیر پیو دیا پترا، دلیر نانے دی گودی ود کھیڑن والیا، 10 زخم لگے دلیر ماں دا دودھ پین والیا، 20 زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، 30 زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، اور میں پڑیا 34 زخم تلوارہ دیتے 32 زخم لے دیا دیتے، نماز دا ٹیم ہو جاند ہے، میرا امام نماز نیت لیندائے، اور تراہم ایکو دیکھ ذرا یار، تراہم رکان سجدن یبتغونا، تراہم رکان سجدن، یا اللہ دے جنہ پیسے لائے نے قبول فرما، اللہ صدقہ جاریہ بنا، تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا، اچھی کہو، اب بول گئی ذرا سارے کہو، نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیوار کے سائے میں، نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیوار کے سائے میں، نماز عشاء ادا ہوتی تھی تلواروں کے سائے، میرا حسین سر سجدے وچ رکھ دے، ایک ظالم نے تلوار ماری، سر تن تو جدا کر دینا، میرا امام شہید ہو گیا، اور نبی دی گودی وچ کھیڈن والا شہید ہو گیا، فاطمہ دا دودھ پین والا حسین شہید ہو گیا، نبی دی زبان چوسن والا حسین شہید ہو گیا، ایک کو کٹ کرو، آکھو انا للہ، پینو پتہ لگا، ویر دی شہادت دا پتہ لگا، نی میری او پینو، نی میری او پینو، اے حسین دی پین، بڑی دکھی پین، جدی آنکھاں دے سامنے، کڈا بڑا دل ہے، کڈا بڑا حوصلہ ہے اس پین دا، ایک ایک کر کے جدی آنکھاں دے سامنے شہید ہو رہے، زین میدان چھائی، تیوے دیئے سارا میدان لاشیاں نال اٹیا، سارا میدان لاشیاں نال بھریا، چار جو پھیرے ویکھیا، لاشی لاشا، لاشی لاشا، چار جو پھیرے ویکھیا، وہ جھولی خالی ہو گئی، کنڈ خالی ہو گئی، پیار دین والا کوئی نہ رہا، دین کہن والا کوئی نہ رہا، پھوپھی کہن والا کوئی نہ رہا، اماں کہن والا کوئی نہ رہا، کتے حسین دی لاش پئی ہے، کتے ویر عباس دی لاش پئی ہے، ادھر علی اکبر علی اصغر دیا لاش پئیان ہے، ادھر بتیجے قاسم دی لاش پئی ہے، تے سامنے ویکھیا اور تے محمد بیٹیاں دیا لاش پئیان ہے، او میاں
پیار دین والا کوئی نہ رہا، تسلی دین والا کوئی نہ رہا۔ شالا ویر نہ بچھڑن، شالا ویر نہ بچھڑن، شالا ویر نہ بچھڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دے ویر نہ ہون انہ کی دنیا تے رہنا۔ اگلا دن ہویا عمر بن سعد انہا لاشیاں دے سر کٹوان دے، توجہ میں گل مکان لگیا ہوا، میرے امام حسین دا بھی سر کٹوان دے۔ اے بخاری دی حدیث ایک تھالچ رکھ دے تے کوفے ابن زیاد دے سامنے میرے حسین دا سر پیش کردہ ہے۔ جدو ابن زیاد نے میرے حسین دا سر وکھیا، ہائے ظالم دے ہاتھ وچ ایک چھڑی ہے، او چھڑی ابن زیاد میرے حسین دے بلہ تے مار دے، او چھڑی ابن زیاد میرے حسین دے اٹھا تے مار دے۔ تے وڈیرہ سے ابھی انس بن مالک کول بیٹھا ہوئے ہیں، انس بن مالک دیاں چیخاں نکل گیا، انس بن مالک بول پیا، آدھا ظالمہ ظالمہ ہوش کر، ظالمہ شرم کر، اور بے حیاوہ شرم کر، میری آنکھاں دے سامنے اجو نب اللہ دے سوٹیاں مارنے جنہاں نو آمنہ دلہ چمدہ رہا ہے۔ آمنہ دلال حسین دے بلانو چمدہ سی، آمنہ دلال حسین دے ہوٹھاں تے اپنے ہوٹھ رکھدا سی، حسین دے بلان تے اپنے بول رکھدا سی، آمنہ دلال حسین دی زبان نمو وچ پاکے چوسدا سی۔ ظالمہ اور نب اللہ تے سوٹیاں نہ مار غصہ چڑھ جاندہ ہے، پر انس بڑا وڈیرہ صحابی ہے، چاندے نے سر اٹھے رہے اگے۔ آخری بات بالآخر اے سر ابن زیاد دمشق یزید دے دربار وچ پچاندہ ہے، توجہ ہے تو اڈی دمشق یزید دے دربار وچ، تے جدو یزید نے ویکھیا کی آندہ ہے، یزید کی آندہ ہے ویکھ کے آدھا ہے کئی بڑے خوش ہے، ویکھیا ہی یزید نو کنہ احساس سی امام حسین دا، ویکھیا ہی انہوں کنی تکلیف ہوئی، کئی بڑے سیڈ لے جاتے ہیں یزید دی، کئی دا ماما لگ دا یزید، یزید نے جدوں ویکھیا آدھا او ابن زیاد میں تینوں قدوں کیا سی کہ تو حسین نو قتل کر دے، کیا دے میں تینوں قدوں کیا سی کہ تو حسین نو، میں تینوں قدوں کیا سی کہ تو حسین نو قتل کر دے۔ کیوں جی یہ کون کہہ رہے ہیں؟ یزید پھر بری ہو ذمہ ہے نا، بری ہو گیا نا، کیا دے میں تینوں قدوں کیا سی کہ تو حسین نو، اگے ایک اور گل کر دے، او ابن زیاد او تیرے رب دی لعنت ہوئے جے کدی میں حسین دے کول ہوندا تے میں حسین نو معاف کر دیندا۔ لو جی یزید دی جان تے چھٹی پھر یہ صحیح بڑکا مار دے میں یزید دے ہی میتی پنڈ دا چودھری محلے دا چودھری او دے گنڈیاں نے چگا پن لیا کسے پلا مانس دا تے سویرے کھرا ٹور کے آ گیا چودھری دے ڈیرے تھے چودھری نو پتہ لگ گیا میں چور اسی بڑھ گیا انہاں گنڈیاں نو بلا کے آ گئے اور ایک گھر تے ڈین بھی چھڑ دے دیئے میں تھا کدوں کیا سی بھی تسی انہاں نو پہ جایا دے انہاں نو لوٹ لے آ دے سزا کوئی نہیں سختی کوئی نہیں بس یہ نہیں اوئے کی کیتا جے سیاسی بیان سمجھ آ رہی کہ نہیں اوئے کی کیتا جے
اور کسی تے ویکھ لیا کرو کوئی گھر تے چھڈ دیا کرو اتریو یہی بیان ہوندا سی کیوں جی حکومت اسلامی سی کہ غیر اسلامی بولو نا ہن کیوں پریشان ہوندے ہو حکومت اسلامی سی کہ غیر اسلامی ابن زیاد حسین دا قاتل سی اے دے اندر کوئی شک نہیں میں تواڈے کولوں جواب لینا چاہنا حسین دے قاتلاں نوں یزید نے سزا دیتی ہے بولو اچھی بولو حسین دے قاتلاں نوں میں گل نہیں سننی وہ دا بھی جواب دیا گا کہ عثمان دے قاتلاں نوں علی نے کی سزا دیتی سی وہ بھی جواب دیا گا ہاں میرے کو وقت نہیں بڑے جواب حکومت اسلامی سی یزید حکمران سی ابن زیاد دا لایا ہویا بدماش سی نعمان بن بشیر نو ہٹان والا یزید سی ولید بن عتبہ نو بیعت کران واسطے مجبور کرن والا یزید سی یزید نے کوئی سزا دیتی کسے قاتل نو کوئی سزا دینی چاہیے سی کہ نہیں پتہ لگا یزید پورا ملوث ہے بولو یزید اور سنو میرا امام اے پڑھا کے گیا ہے اے سمجھا کے گیا ہے کہ اللہ دے دین دی خاطر کٹیا جا سکتا ہے مریا جا سکتا ہے جان دیتی جا سکتی ہے اور گلا کٹوایا جا سکتا ہے خون دا آخری قطرہ بہایا جا سکتا ہے لیکن گج کے بولو ظلم تے جبر تے سامنے جھکیا جا سکتا اور میرا حسین پڑھا کے گیا کلمہ شہادت نصولی تے چڑھ کے بول یار جدے دل وچ یزید ہو نہ بولے جڑا حسینی اونچی کو سبحان اللہ کلمہ شہادت نصولی تے چڑھ کے بولو پڑھنا پڑھانا محمد نے دسیا شرک نو مٹانا اور میں کی کہنا بالکل آخری بات میں نے بڑا احساس ہے آج میں نے معاف کر دے آجے کدی کدی اجدہ جمعہ تاریخی جمعہ ہوں ہے آج میں نے کچھ نہ کیا آجے آج میں نے معذور سمجھے آجے کون حسین دے بارے میں کہنا رہنا ہوں چین دین دائے قرار دین دائے بھائی نام حسین دا سینہ ٹھار دین دائے آواز دے کو دے درکو سبحان اللہ جنہوں جنہوں حسین دل پیارے جتے دل وچ حسین وہ بولے دو جانا بولے چین دین دائے قرار دین دائے بھائی نام حسین دا سینہ ٹھار دین دائے بھائی نام حسین دا سینہ ٹھار دین دائے بھائی نام حسین دا سینہ ٹھار دیندہ ہے اون کو نانا کندیاں تے چیندہ سورب دی بوسے دیندہ سورب دی بوسے دیندہ اون کو نانا کندیاں تے چیندہ سورب دی بہت سے دیندہ زبان چسا کے پیاس بجا دیندہ ہے بھائی نام حسین دا سینہ ٹھار دیندہ ہے اور ساڑھا کی دا تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن حسین کربل وچ پڑھیا قرآن حسین کربل وچ پڑھیا قرآن ساڑھا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن شمرے کو بچھاڑ دیندہ ہے بولو بھائی نام حسین دا وآخر دعوانا الحمدللہ رب